اگے یوم النحر کیے یوم النحر اگے عید دا دن ان ابی موسیٰ اشعری رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تمسک جڑا بندہ تمسک مضبوط ہو جاندے کہ انل اکولے کہ عید پڑھن تو پہلے کوئی شے نہیں کھاندا بس شربے نہ کوئی شے پیندے بل جمائے یوم النحر ای یصلی صلاۃ العید فکأنما عبداللہ ستین الف سنہ جڑا بندہ ترے کم کر دے عید والے دن من تمسک اپنے آپ کو مضبوط کر لیندے عید پڑھن تو پہلے نہ کوئی شے کھاندا ہے نہ کوئی شے پیندا ہے نہ جمع کر دے میرے کریم فرمائے اللہ انہوں 60 سال دی عبادت دا ثواب ادا کر کتنے سال دا 60 سال دی عبادت دا ثواب عطا کر دے رب اس بندے نو اللہ اکبر کبیرہ تو جڑا بندہ قربانی کرن والے حضور فرمایا سمنو حسنو دہایاکم علی الصراط متایاکم حضور فرمایا قربانیاں خوبصورت رکھڑیاں سمنو ایک تو قربانی موٹی تا دی موئی نہیں لے کے ہونی وہ ہے ہی بڑی مہنگی اللہ اکبر کبیر ہے ہی بڑی مہنگی غریب دی پہنچ تو تے دور ہے لیکن حدیث پاک کے سمنو حسنو دہایاکم حضور فرمایا قربانی موٹی ہوئے خوبصورت ہوئے دہایاکم کیوں علی الصراط متایاکم کل پل صراط تے تو اڑیاں سواریاں بڑھنی ہیں کل پل صراط تے کی بڑھنا ہے کل پل صراط تے کی بڑھنا ہے کل پل صراط تے تواڈیاں سواری بن اور قرآن دی اندر وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ اس تو مراد کی ہے اس تو مراد وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ اللہ دی نشانیاں دی تعظیم کرو اس تو مراد قربانی دا جانور ہے میرے جان عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا قربانی دے جانور دی تعظیم بھی کر اور اس دی خوراک دا بھی خیال رکھ کی کرنے اس دی خوراک دا بھی اے نہیں براتی لئی تسی بنی رکھو سویرے تسی ذبح کر کے گوشت ساڑے گھر لے آوے اے نہیں واللہ باللہ یہ بالکل